جڑا بندہ کاروباری معاملے جو پریشان ہے نا وہ دو کام کرے. ایک تے سبحان اللہ و بحمدہ کی کیا ہے؟ ہوڑی بولے ہو ہوڑی پلے بن لو. سائیکل چلان دے موٹر سائیکل چلان دے بسترے تے بیٹھے لیٹے چل دے پھر دے جڑا بندہ سبحان اللہ و بحمدہ پڑھ دے نا او دا رزق زمین دی 7ویں تیچ بھی پیا ہوئے اللہ اتھوں بھی چک کے عطا کر دیں دے. سبحان اللہ و بحمدہ یہ دا معنی کی ہے؟ معنی بھی سن لو. اللہ تسی پاک ہو تے اللہ تسی اپنی گر وقت آ پڑا ہے مایوس کیوں کھڑا ہے اللہ بہت بڑا ہے. تعریفاں نال پاک ہو. میں ہی گناہگار ہاں میرے پلے ہی کچھ نہیں میرے بارے تہاڈا فیصلہ پاک ہے مینوں جیسا حال چ رکھے اللہ میں راضی ہاں تہاڈے تے میرا کوئی گلہ نہیں. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ. دوسرا عمل سن لو جیڑا نوجوان چاہتا نا میرے رزق جو برکت ہو جائے کاروباری ماں جی او دا والد زندہ ہے نا اے گل بڑی سننے والی جی تے اپنے والد دے کولوں اپنا نام منہ چو کڈوا کے اپنے ابو کولوں دعا کروایا کرے. میں باوضو بیٹھا اللہ دی عزت دی قسم چوک کے کہندا جے اے قرآن میرے ہاتھ اندر جے جیڑا بندہ اپنے باپ کولوں دعا کرواندا جے نا اللہ پاک اس نوجوان پتر دی کدی کانڈ نہیں جے لگن. باپ دی دعا گل مشہور ہو گئی ہے ماں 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 ایک کتے روایت نہیں جے ہوندی کہ اللہ ماں دی دعا رات میں نہیں کتے حدیث پڑھی کتے میں حدیث پڑھا دیا میں 20 سال ہو گئے نے کوئی میں نبی پاک دی صحیح حدیث نہیں پڑھی کہ آپ نے کیا ہوئے ماں دی دعا قبول ہوندی ہے اللہ ماں دی دعا رد کردہ ہی نہیں. اے لفظ میں نہیں کتے پڑھے. یہ البتہ میں مسند احمد بھی پڑھے نے ترمذی بھی پڑھے نے مشکات بھی پڑھے نے. نبی پاک نے فرمایا وَدَعْوَةُ الْوَالِدِ لِوَلَدِهِ باپ اپنے پوت واسطے دعا کرے تھے اللہ قبولیت دے سارے دروازے ہی کھول دے. ہن کئی بندے کہن گے میرا تے باپ فوت ہو گیا زندہ ہی تے دعا کرا لے تے جے باپ فوت ہو گئی نا تے اپنے فوت ہونے والے باپ واسطے رو رو کے دعاواں کریا کر. مرے باپ واسطے جڑا بندہ دعا نہ چھڑے اللہ پاک اس بندے واسطے رحمتاں برکتاں دے سارے دروازے کھول دے. دو کام کرو جے برکت چاندے جے ایک سبحان اللہ و بحمدہ دوسرا بزرگاں چاہیے اپنے پتراں دا نام لے کے دعا کرو. تہجد ٹائم نام لے کے دعا کرو. مثال دے طور تے بیٹے دا نام عبد الرشید ہے یا بیٹے دا نام محمد اکمل ہے تو یا اللہ اے میرا بیٹا ہے تے منو پتر دیتا بھی تسی ہیں اے دی دے مالک بھی تسی ہو میرا پت فلانی مصیبت ہے. مولوی آیا سی اوتھے مسیتے مبارک سلطان پور محلے اوتھے کہہ گیا کہ اللہ پیو دی دعا رد نہیں کردا یا اللہ میں او دا باپ ہاں اللہ میرے پت اندر او دے حق اندر میری دعا نو قبول کر لے. اور تیاں دے نام لے لے کے دعا کرو بچیاں دے نام لے لے کے دعا کرو غصہ نہ کرے ہو. آج دے درس اندر تسی انی اصل چ درس جڑا ہوندا ہے نا اے چیخن چلان دا نام نہیں ہوندا آ بھی محلہ کہے سبحان اللہ اے بھی کہے ادھروں نعرہ اے کوئی کامیابی نہیں. کوئی نال شے لے کے جاؤ مینوں ایماندار نہ تسی دسو ہاں اسی بچیاں والے ہاں کنی ایک واری اسی سپیشل تہجد ٹائم اٹھ کے پتراں تے دھیاں دا نام لے کے انہاں واسطے دعا کیتی نہ لے لے کے دعا کرو. اے حدیث وچ رکھ کے ایدہ وسیلہ پا کے دعا کرو کہ تیرے نبی پاک دی حدیث ہے کہ تسی والد دی دعا رد نہیں کر دے. تو جیڑا میرا بھائی رزق اللہ پریشان ہے ایک تے سبحان اللہ و بحمدہ ہی پڑھے تے دوجا دعا کدے کولوں کروانی پیو نو گالاں کڈ کے تے بابیاں کو دعاواں کرانا پھرنا پیو نہ تو متھے وٹ پایا 2 مہینے ہو گئے نے سیدھے منہ گل نہیں کردا تے 10 ملنگنی دا ہاتھ پھیر کے تینوں کی لبے گا. اور لوگو برکتاں دے تواڈے گھر جے رحمتاں دے تواڈے گھر جے اللہ دے حضور دعا کرو اللہ سب بیماراں نوں شفا عطا فرمائے.